حضرت مولانا امانت الرحمن آپ کے سامنے اپنے مخصوص انداز میں خطاب فرماتے ہیں۔ آپ دل جمعی کے ساتھ مولانا کے مواعظ عالیہ سے مستفید ہوں۔ اللہ تعالی ہمیں سننے اور سنانے کے بعد عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک
خال کے کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو، اج دا اے بڑا ہی پیارا پروگرام جو کہ تکمیل قرآن دے موقع تے منعقد کیتا گیا ہے، محترم قاری صاحب نے قرآن پاک سنائے، تسا احباب نے سماعت فرمایا ہے۔ رب العالمین کو لو دعا کرو اللہ اس ماہ مبارک دے اندر قرآن سننا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے، اچھی کہہ دیو۔ میں کو پہلی باری نہیں آیا جی، ڈرے ڈرے لگ دیو پہ اج، خیر تے ہے وے، پریشان ہون دی لوڑ کوئی نہیں، جتنی دیر بیٹھو گے نا انشاءاللہ رب دیاں رحمتاں دا نزول ہوندا جائے گا، کہہ دیو انشاءاللہ۔ دو دو قدم اگے آ جاؤ، قریب ہو جاؤ تے رب دیاں رحمتاں ہو جان گیاں، آ جاؤ ماشاءاللہ، تھوڑا تھوڑا اگے کافی جگہ خالی پئی ہے۔ اللہ تمام دا پیار محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اگر باہر والے ساتھی بھی ضد نہ کرن تے اندر تشریف لے آؤ، اللہ انشاءاللہ تواڈے آؤن دا مول پا دین گے، آ جاؤ ماشاءاللہ، آ جاؤ۔ اللہ تواڈا پیار بھی اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے، رب نو راضی کرن واسطے۔ جدو رب دا نام بندہ لوے نا اللہ واسطے تے پھر بندے نو مان نہیں لینا چاہیے، اپنی میں نو مار کے نے رب دا نام اگے رکھنا چاہیے۔ اللہ تہاڈا ساریاں دا پیار محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ چند ایک پیار محبت دیاں باتاں دعا فرماؤ، دیکھ لو رب دا ساڈے تے کتنا بڑا انعام ہے کہ اس مالک نے نماز عشاء اور نماز تراویح دے بعد سانو اپنے گھر دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائی ہے، اور رب العالمین کو لو دعا کریا کرو اللہ سانو بیت اللہ دے اندر بھی با جماعت نماز ادا کرن دی توفیق عطا فرما، اچھی ذرا آمین کہہ دیو۔ اور رب کو لو اے بھی دعا کریا کرو اللہ سانو زندگی دی آخری نماز بھی با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائے۔ دنیا دی چند روزہ زندگی اس مالک نے عطا فرمائی ہے، رب العالمین نے اپنے بندے نال بڑا پیار کردے نے، اپنے بندے نال بڑیاں محبتاں دا اظہار فرما رہے نے۔ عرشاں تو پیارا پیغام ہوندے، میرے پیارے بندے گناہ ہو جانے، غلطیاں ہو جانے کوئی بڑی بات نہیں، وعدہ گھاٹا ہو جانا کوئی بڑی بات نہیں، لیکن یہ ڈٹ جانا پکیاں ہو جانا
اے میں رب نو گل وارا نہیں کھاندی، بندہ گناہ کر بھی لیندا ہے، غلطی کر بھی لیندا ہے، تے پھر آندا او چھڈو جی کیڑا کوئی ایڈا وڈا میں گناہ کر بیٹھا، میں معمولی جہی غلطی ہے، کی لوڑ ہے رب دے دروازے تے آن دی، کی لوڑ ہے معافی منگن دی۔ عرشاں تو پیارا پیغام آندا ہے، اے میرے پیارے بندے، گناہ بندیاں کولو ہی ہو جاندا ہے، اے دے تے ڈٹ نہ جائیں، اے دے تے پکیا نہ ہو جائیں، ایک واری میرے دروازے تے آ کے ویکھ تے صحیح، میں رب تیرے آندا مول پا دیواں گا، میں رب العالمین تیری زندگی دے گناہاں نو معاف فرما دیواں گا۔ ویکھ لو ذرا، میں گل ابتدا تو ہی شروع کر دے ہیں، جناب آدم علیہ السلام بھول گئے، غلطیاں ہو گئیاں، دانا کھا لیا، رب نے منع کیتا سی پر غلطیاں ہو گئیاں نے، اور جنت وچوں دیس نکالے مل گئے نے، جبل رحمت اکٹھے نے، رب کولو دعا کر رہے نے، رب کولو ترلا کر دے نظر آ رہے نے، تے دعا دا انداز بڑا ہی پیارا ہے، قیامت تک دی پوری اپنی اولاد نو اس بات تو آگاہ فرما دیتا ہے کہ کمی کوتاہی ہو جانے تے مالک دے دروازے تے آ جایا کرو، اس انداز نالے اپنے گناہاں دیاں معافیاں منگیا کرو۔ کتنا پیارا انداز ہے، ربنا ظلمنا انفسنا، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ جناب آدم علیہ السلام کولو ویکھ لو کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے، آندے نے ربنا ظلمنا، اے ساڈے ربا اسی ظلم کر بیٹھے اپنی جاناں تے، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا، مالکا جے تو معاف نہ کیتا ہے ساڈے تے مہربانیاں تے رحمتاں نہ فرمائیاں، اسی خسارہ پان والے چو جاواں گے۔ ویکھ لو جناب آدم علیہ السلام رب کولو معافی دا سوال کر دے نظر آ رہے نے، عرشاں والے رب کولو رحمت دا سوال کر دے نظر آ رہے نے۔ جدو میریاں تہاڈیاں واریاں آئیاں، جدو آمینہ دے لال علیہ السلام دی امت دیاں واریاں آؤندیاں نے، عرش والا رب کنا پیار کر دے نظر آ رہے نے، رب العالمین کنیاں محبتاں دا اظہار فرمان دے نظر آ رہے نے، عرشاں تو پیارا پیغام آ رہا ہے، اے میرے او پیارے او بندے او نہ پریشان ہویا جے، پہلے نبی آؤندے رہنے تے میرے کولو رحمت منگ دے رہنے، میں رب کولو رحمت دا سوال کر دے رہنے، میں رب نے تواڈے نال اینا پیار کیتا ہے، میں رب توانو رحمت والا مہینہ عطا فرما دیتا ہے، میریاں رحمتاں سمیڑ دے جایا جے، حاصل کر دے جایا جے، اور نال میرا پیارا پیغام ہے، اللہ ذوالجلال فرما رہے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ
الذین اسرفوا قل یا عبادی الذین اسرفوا۔ یہ ایڈا پیارا پیغام ہے، ایڈا نرالا پیغام ہے آمینہ دے لال جناب محمد، اچھی کہہ دے محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو فرما رہے نے۔ ماشاءاللہ پائیا یا صاحب آجو اگے آجو۔ اے پیارے یا صاحب پرانے بیلی نے میرے، دعا کرو اللہ انہاں دیاں محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ آقا علیہ السلام نے فرمایا سارے جہان دیاں دولتاں مل جاندیاں، مینوں اینی خوشی نہیں سی ہونی جنی خوشی اس ایک آیا مبارکہ دے نازل ہون نال ہو رہی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے ذرا تسی سن لو تے تسی بھی خوش ہو جائے آجے۔ اللہ ذوالجلال دا قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَةِ إِنَّ اللَّهَ يَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا إِنَّ اللَّهَ يَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا إِنَّهُ هُوَ الْغَفُورُ الرَّحِيمُ۔ اچھی کہہ دیو سبحان اللہ۔ جنی بری سبحان اللہ آندے جاؤ گے نا اللہ جنت وچ اونے درخت لاندے جان گے۔ ہون درخت لوانا چاندے جے تے اگلے بھی پٹوانا چاندے جے۔ کہہ دیو سبحان اللہ۔ پائیا یہ صاحب ایکو تھوڑی جی کٹ کر کے نا تو تھوڑی جی بات کرو۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں یا عبادی الذین اسرفوا یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اے میرے او بندیو اپنی جانا تے ظلم کر جان والے ہو، ساری زندگی گناہاں دے اندر بسر کرنے والو، ساری زندگی پاپاں دے اندر گزار دین والے ہو، میریاں نافرمانیاں دے اندر بسر کرنے والو، اے دنیا جہان دے اندر زندگی گزارن والے ہو، گناہ در گناہ کر جان والے ہو۔ اے نہ سمجھے آجے میں تے بڑا وڈا گناہگاراں پاپی خطا کاراں ہے، پتہ نہیں میرے رب نے میرا گناہ معاف کرنا بھی ہے کہ نہیں ہے، میری توبہ رب نے قبول کرنی بھی ہے کہ نہیں کرنی ہے۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت کو لو نا امید نہ ہو جایا جے، میں رب تے اپنی رحمت کر جان والا میں۔ لا تقنطوا من رحمت اللہ۔ اوے میرے او پیارے او بندے ہوئے، میں رب تواڈے نال اینا پیار کرنا میں، ماں اپنی اولاد نال اینا پیار نہیں کریا کر دیے، باپ اپنے بچیاں نال اینا پیار نہیں کریا کردہ ہے۔ راتیاں تاریکیاں ویلے بچہ پیشاب کر دیندہ ہے، ماں دوسرے پاسے سکی جگہ تے لٹا دیندی ہے، ادھر بچہ چھڑکاؤ کردہ تے ماں
सीने ते पा लैंदी है। अरशां तो प्यारा पैगाम आउंदा है, ए मेरे प्यारे बंदे एक मां दा प्यार वे तेनू गिली जगह ते पाना गवारा नहीं कर दे। एक मां दियां मुहब्बत ए ने तेनू गिली जगह ते लिटाना गवारा नहीं कर दिए। ओए मेरे बंदे आए, मैं तेरा रब ते 17 मावां नालों ज्यादा प्यार करने वाला वाए। एक मां दा प्यार वे गिली जगह ते पाना गवारा नहीं कर दिए। मैं ते 17 मावां नालों ज्यादा प्यार करने वाला वाए। मैं रब तेनू जहन्नम विच पाना किवें गवारा कर लवांगा। असी भुल ही रह गए, सानू पता नहीं चल सकिया है साडा रब किन्ना साडे नाल प्यार दा इज़हार फरमा रहा है। अल्लाह फरमांदे ने मेरी रहमत दा दरिया वगदा। मोमना बादी ओ दिल दियां तख्तियां ते लेके लै जाया जे। मेरी रहमत दा दरिया वगदा, दरिया भी बेबहा वगदा। मेरी रहमत दा दरिया वगदा, दरिया भी बेबहा वगदा। आओ मेरे बुवे बह जावो, मेरिया रहमत लुट के ले जावो। ओए तुसे जुर्मां दा इकरार करो, मेरी रहमत दा इंतजार करो। मैं मुआफ करा, मैं मुआफ करा, मैं पापियां दे दिल साफ करा। सुभान अल्लाह सुभान अल्लाह। आवे खलवो ना रब्बुल आलमीन दी तरफों किन्ना प्यारा पैगाम आ रहा है। अरशा तो पैगाम आ रहा है, मेरे प्यारे बंदे वो भी वेला आ जाता है। ये जनाब 80-90 सालों का बाबा है, इन्हें 80-90 सालों के अंदर अज तक रब दे दरवाजे ते आके वेखिया भी नहीं है। ये वेला भी आ गया है, ये कान सुननो जवाब दे जाते ने। ये जबान तेज तेज गल्लां करनो जवाब दे जाती है, लत्तां तेज चलनो जवाब दे जांदियां ने। वो भी वेला आ गया है, एदी कमर चुक जाती है। एक वेला वो भी आ जाता है, एदे बेटिया ने भी इनू खैरबाद कह दिता है। आंदे ने बाबा होर को घर जाके लब ले, मेरी बेगम साहबा जड़ी है वो पसंद नहीं करती कि तेरा बाबा इस घर दे अंदर ठहर लवे। अब्बा जी होर भी ते तुहाडे पुत्र है ने, उन्हां वल 4 दिन गुजार लवो ना है। तेरे बेटिया ने भी इनू खैरबाद कह दिता है, यारां बेलियां ने भी इनू खैरबाद कह दिता है। हर पासे जदों मायूस हो गया है ते दे दिल दे अंदर ख्याल आया है, आंदा ओ सुनिया रब दी जात भी है वे जेड़ा रब दे दरवाजे ते आ जांदा है। अल्लाह ने कदी आने वाले नू खाली जान ही नहीं देता है, अपनी लाठी टेकदा टेकदा है अल्लाह दे घर मस्जिद दे अंदर आ जांदा है। आके ते रोन वाला चेहरा बना लैंदा है, अपने लबां नू हरकत देंदा नजर आ रहा है। कह लगा अल्लाह सुने जेड़ा तेरे दरवाजे नू आके खटखटा देंदा है, तू खैर पाई देने खाली जान ही नहीं हो देंदा। रब वल्लों प्यारा जवाब आ रहा है, ओए मेरे प्यारे बंदे तेरे आउण विच ते देर हो गई है। मैं रब दी रहमत कर
کرن وچ دیر تے نہیں نہ ہو سکدی ہے لوکی تینوں تانے بھی دیندے نے ویکھو جناب کر کے ویکھو کسے دے سامنے کوئی غلطی کو گناہ اے مومنہ بادیے تے تانے دے دے کئی بندے نو مار دیندے نے اے وڈیاں نمازاں پڑھنے والا اے جناب ویکھو حاجی بنیا پھردا اینے حج کر کے آیا ہے اے روزے رکھ دے اے تہجداں پڑھ دے ایدیاں کرتوتاں ویکھو معاذ اللہ اوے لوکی معاف نہیں کر دے عرش والا رب معاف کرنے والا ہے لوکی تانے دین گے آوے خلا رب واللو پیارا پیغام آرے آئے اے میرے پیارے بندے آئے جدو میرے دروازے تے آئیں گا میں رب تیرے گناہاں گناواں گا بھی نہیں ہے میں تیرے گناہاں دا تانا تے مینا بھی نہیں دیواں گا میں رب تینو آغوش رحمت دے اندر چھپا لواں گا اپنی رحمت دی جھولی وچ میں تینو لکا لواں گا اور میں رب صرف معافی نہیں کراں گا بلکہ وی آئی پی معافی دے دیواں گا تسی آکھو گے وی آئی پی معافی کیڑی ہے ہاں اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے آجے اللہ فرمان دے نہیں الا من تاب الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے بندے جدو سچے دل نہ لا کے توبہ کر لویں گائے پھر نیکیاں کردہ جائیں گائے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ میں رب تیری ساری زندگی دے گناہاں بھی نیکیاں بنا دے گا یہ دے نالو ود پیار کیڑا ہو سکتا ہے عرش والا رب 80-90 سالاں دے گناہ بھی نیکیاں بنا دے سبحان اللہ رب اینا پیار کر رہا ہے انیاں محبت ہیں روزے دارو مومنو اسی اپنے آپ نال اونا پیار نہیں کر دے جنہ رب ساڈے نال پیار کر دے کدی غور کیتا ہوئے نا غور کیتا ہوئے ماں اپنی اولاد نال بڑا پیار کر دیئے پتر دے منہ وچوں ہواڑ نکلن ڈئی ہے آج تک کسے ماں نے اے نہیں آکھیا میرے بیٹے دے منہ وچوں جیڑی ہواڑ نکل دیئے نا یہ مینوں بڑی پیاری لگ دیئے آج تک کسے ماں نے آکھیا بولو آکھیا آج تک کسے باپ نے نہیں آکھیا میرے بیٹے دے منہ چو جیڑی ہواڑ نکل رہی ہے نا مینوں پھلا نالوں بھی زیادہ پیاری لگ دیئے آج تک کسے باپ نے نہیں آکھیا عرشاں تو پیارا پیغام ہوندہ ہے اوہ میرے پیارے بندے کملے رملے بندے روزہ رکھ لے آئی جی اللہ رکھ لے آئی فرمایا پچھلے پیر تیرے منہ میں جو جیڑی ہواڑ نکل دیئے نا میں رب نو تے کستوری نالوں میں پیاری لگ دیئے سبحان اللہ مومنہ بادیو اس رب دی عظمت رب دے پیار تو قربان جائیے جیڑا رب تیرے منہ دی ہواڑ نہ لینا پیار کردہ ہے وہ رب اپنے بندے نال کنا پیار کردہ ہوئے گا جیڑا رب منہ دی ہواڑ نہ لینیاں محبتاں کردہ ہے وہ تیرا قرآن پڑھنا نماز پڑھنا رب نو کنا پیارا لگدا ہوئے گا سبحان اللہ اللہ ذوالجلال فرما رہا نہیں الا
من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات۔ اللہ ذوالجلال فرما رہے نے میں رب تیرے نال اتنا پیار کر رہا میں رب العالمین تیری ساری زندگی دے گناہاں نوں وی نیکیاں بنا دیواں گا۔ سبحان اللہ۔ آپ ویکھ لو غفور الغفور یہ دا مطلب ہے اللہ بڑا ہی پیار کرنے والا ہے۔ الغفور مبالغے دا سیغہ ہے، یہ دا مطلب ہے اللہ اپنے بندے نال بڑا ہی پیار کر دینے، بڑیاں محبتاں دا اظہار کر دینے۔ الغفور قرآن دے اندر 91 دفعہ آیا ہے۔ کنی دفعہ؟ 91 دفعہ۔ رب آندا بندے میں تیرے نال پیار کرنا، میں تیرے نال بڑا ہی پیار کرنا۔ الغفار ایک قرآن دے اندر 5 دفعہ آیا ہے۔ تے ذرا قرآن سن لو تے تڑپ جایا جے۔ رب العالمین اتھے بھی پیار دا اظہار فرما رہے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا۔ جیڑے چاندے نے رب راضی ہو جائے اچھی کہہ دیو سبحان اللہ، اور بار والے دی آواز ہونی چاہیے کہہ دیو سبحان اللہ۔ اللہ ذوالجلال فرما رہے نے اگے آجو پائی، آجو اگے ماشاءاللہ رضا بات تو ویکھ لو، پروانے تشریف لے آنڈے نے۔ اللہ محبتاں قبول فرما لوے۔ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ ذوالجلال فرما رہے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا۔ کثرت دے نال استغفار کریا کرو، استغفر اللہ پڑھیا کرو، اپنے گناہاں دیاں معافیاں منگیا کرو۔ اللہ دے گا کی ہوئے گا کی؟ اللہ فرماندے نے میں تواڈے گناہاں نوں معاف کر دیواں گا، تواڈے گناہ میں رب نیکیاں بنا دیواں گا۔ تے ہور پتہ کی لبے گا؟ اللہ فرماندے نے یرسل السماء علیکم مدرارا۔ کثرت نال استغفار کر دے جایا جے، میں رب تواڈے تے اپنی رحمت دا میہ پا دیواں گا۔ جدو بندہ استغفار کردا نا اللہ رحمت دا میہ پا دیندے نے۔ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ۔ جدو بندہ استغفار کردا ہے اللہ ذوالجلال بیٹے عطا فرما دیندے نے۔ مومن آبادیو جنہ کول اولاد نہیں وظیفہ نوٹ کر کے لے جایا جے، جنہ کول بیٹیاں نے بیٹا ہے ہی کوئی نہیں ہے، وظیفہ ذرا نوٹ کر کے لے جاؤ نا۔ اللہ ذوالجلال فرما رہے نے وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ جدو بندہ استغفار کردہ جاندہ ہے اللہ بیٹے عطا فرما دیندے نے۔ اللہ
اللہ ذو الجلال رزق دے اندر برکتاں پا دیندے نے، اللہ ذو الجلال باغاں دے اندر بہار پیدا فرما دیا کر دینے۔ آن والا ایک پروانہ آیا ہے، حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ دے کولے آ کے آندہ ہے امام جی قید پہ گیا ہے، بارشاں نہیں ہو رہی ہیں، رب کولو دعا کرو یا وظیفہ ہی کوئی بتلا دیو اللہ رحمت دا میہ پا دے وے۔ امام صاحب کہنے لگے جا کے استغفار کر۔ کی کر؟ اچھی بولو کی کرنے؟ یہ بندہ چلا گیا، ایک اور آ گیا، کہنے لگا امام جی پتر رب نے عطا نہیں کیتا، تیاں ہی تیاں نے، تے رب کو لو دعا کر دے اللہ نیک بیٹا ہی عطا کر دے وے، اللہ نرینہ اولاد دے دے وے۔ امام صاحب جواب دین دینے ہوئے اللہ والیا جا چلا جا، میرے دعا کرن دی لوڑ کوئی نہیں، آپ ہی جا کے قدم قدم تے استغفار تو کردہ جا، پتر رب تینوں دے دے وے گا۔ چلا گیا، تیسرا بندہ آیا، کہنے لگا امام صاحب کاروبار مک گیا ہے، دکان بند ہو گئی ہے، فیکٹری بند ہو گئی ہے، تے رب کو لو ترلائی کر دیو یا کو وظیفہ دس دیو۔ امام صاحب کہنے لگے جا چلا جا، میرے دعا دی لوڑ ہی نہیں، جا کے استغفار کر اللہ بہاراں لگا دیں گے۔ سبحان اللہ۔ یہ چلا گیا، چوتھا بندہ آیا، کہنے لگا امام صاحب رب کو لو دعا کرو میرے باغ سڑ گیا نے پھل نہیں دیں دے تے دعائی کر دیو۔ امام صاحب کہنے لگے جا کے استغفار کرے اللہ بہار پیدا کر دیں گے۔ چارے بندے چلے گئے، کول ایک بیٹھا ہے مولانا امین صاحب ورگا، کہنے لگا امام جی بندے الگ الگ نے، مرضاں سارے آدھیاں علیحدہ علیحدہ نے، تے پوڑی چوانو ایکوئی دے دیتی جے، مرضاں علیحدہ علیحدہ نے تے پوڑی کوئی دے دیتی جے، گل کی ہے؟ امام حسن بصری رحمت اللہ علیہ جواب دیں دینے، اے اللہ والیا اے پوڑی میں اپنے کولو نہیں بلکہ رب دے قرآن وچوں دیتی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تو قرآن نہیں پڑھیا؟ اللہ ذو الجلال فرما رہے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جنات وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ ذو الجلال بتلا رہے نے استغفار کر دے جایا جے، میں رب تواڈے گناہ معاف کر دیاں گا، رحمت دا میہ پا دیواں گا، میں رب توانو پتر دے دیواں گا، تواڈے باغات بغیچے اگاندا جاواں گا۔ اوے آؤ نا پتہ لگا استغفار دیاں برکتاں برکتاں نے، استغفار کثرت دے نال کریا کرو نا، اپنے گناہاں دیاں معافیاں منگیا کرو، اپنے گناہاں تو رب کو لو توبہ کریا کرو نے۔ رات دیاں تاریکیاں ویلے اے موقع غنیمت جان کے اپنے مالک دے دروازے تے آ جایا کرو نے۔ اللہ ذو الجلال دی قسم لوگو اے رات رمضان دیاں ساڈیاں غفلت وچ ہی گزر گئیاں نے، نہیں اسی رب نو منا کے ویکھے آئے، رب نال دل دے دکھڑے پھول کے اج تک اساں ویکھے آئی کوئی نہیں ہے۔ آ ویکھ لو نے جیڑیاں گلاں بندہ ماپیاں نال نہیں کر لیندا ہے، اپنے یاراں بیلیاں نال نہیں بندہ کر سکدا ہے، دل دے دکھڑے بندہ اپنے رب نال تے پھول ہی لیندا ہے نا۔ آ جایا کر، آ جیڑی ایک دو راتاں رہ گئیاں نے انہاں نوں ہی غنیمت جان لئیے تے نکرے
لگ کے اپنے رب نو ایک باری رو کے تے وکھا دیا کرنا ہے۔ روندے بندے اللہ نو بڑے ہی پیارے لگ دے جے، روندے بندے انو ویکھ کے عرش والا رب مسکرا پیا کردا ہے۔ اوے آؤ نا مومنا بادیو، میرے او ویرو، میرے او بزرگو تے میری او ماں پہنو، کلے انو کرے لگ کے تے رب نال گلاں کریا کرو نا، آنسو بہا دیا کرے۔ اللہ ذل جلال دی طرفوں پیارا پیغام آندا ہے، سارے انو ستیا چھڑ کے میرے دروازے تے آگے آئے، ساری دنیا محب آرام ہے، تو میرے دروازے تے آ کے میرے نال گلاں کرن دے آئے۔ میں رب رب کادا ہویا ہے، جے تیرے آندا میں مول نہ پا دیوائے، تیرے رون والے چہرے نو میں رب رحمت دی چادر نال صاف کر دیوانگا، تیرے نکلن والے آنسو نو رحمت دی چادر دے اندر لو پیٹ لوانگا۔ آکھیا کر اپنے مالک دے دروازے تے آکے معافیاں دا ٹیلی فون کریا کر، آکھیا کر ساڈی کر منظور دعا مولا، ساڈی کر منظور دعا مولا، تیرے در تے ڈگے آ مولا، نہیں تیرے باجو اینا دکھیاں دا کوئی اور سہارا یا مولا، تے ساڑے عیباں دی کوئی حد نہیں، پر تیری رحمت نالو ود نہیں، ہر ویلے ٹھاٹھائے مار دائے، ہر ویلے ٹھاٹھائے مار دائے، تیری رحمت دا دریا مولا۔ انج کر کے رب نو منایا کرو نا، اپنے رب نال پیار دیاں گلاں کریا کرو۔ ویکھ لو رب کیویں مندا ہے، روندے بندیاں نو ویکھ کے رب مسکرا پیندے نے۔ جناب یونس علیہ السلام کہن لگے، اے میری قوم دیو لوکو، تسی میری گل تے عمل نہیں کردے پئے، اینا تینا دناں دے اندر اندر تواڈے تے رب دا عذاب آن والا ہے۔ ایک دن گزریا، دو دن گزر جاندے نے، تیجا دن آنی والا ہے، جناب یونس پریشان ہو جاندے نے، پتہ نہیں میرے بارے رب نے کوئی اجے تک آرڈر جاری نہیں کیتا ہے، کتے میں بھی ایتھے ہی رہا، عذاب دی نظر نہ کتے ہو جاوائے۔ رب دی مرضی دو بغیر نبی یونس ٹور پیندے نے، علاقے نو خیر باد کہہ دیندے نے، علاقے والے پنڈ والے انج سامنے نظر ماریاں، رب دے عذاب جڑے نے او دے اثار نمودار ہون لگ پینے، تے جڑے سیانے نے سیانے وچوں پہ گئے، سارے پنڈ والے انو جمع کر لیندے نے، کہن لگے ہوئے محلے والے ہو، علاقے والے ہو، یونس نے آکھیا سی تینا دناں دے اندر اندر عذاب آ جائے گا، عذاب دے اثار نظر آن لگ پینے، چلو کھلے میدان دے اندر جا کے تے اپنے رب نو منا لئیے۔ اللہ ذل جلال دی قسم فیصلہ بادیو، جدو بندہ منان دا ارادہ کر لے اللہ مانی جایا کر دینے۔ منو تو انو منان دا والی نہیں آیا، منو تینو رب نو راضی کرن دا والی نہیں آیا، جدو بندہ منان دا ارادہ کر لے اللہ مانی جایا کر دینے۔ ویکھ لو کھلے میدان دے اندر چلے گئے، نوجواناں دیاں صفاں ایک پاسے لگ جاندیاں نے، بڑھے بڑھے بابیاں دیاں صفاں ایک پاسے بن جاندیاں نے، بیبیاں دیاں صفاں الگ کر دیتیاں جاندیاں نے، نکے نکے معصوم بچے بچیاں
انہاں نو الگ زمین تے لٹا دیتا جاندا ہے. دودھ پیندے ماواں دا دودھ پیندے بچے جڑے نے تپدی زمین تے لٹا دیتے گئے نے. انہاں دا ذہن کی ہے, انہاں دا پروگرام کی ہے, کہنے لگے انہاں معصوم بچیاں دا گناہ تے کوئی نہیں ہے, انہاں معصوم کلیاں دیاں غلطیاں تے کوئی نہیں ہے, پر ماپیاں دی جدائی دی وجہ تو بھوک تے پیاس دی وجہ تو جنہ زیادہ رون گے ہورے عرش والے رب نو اینا دے رون تے ترس آ جائے. پھر اینا روئے اینا روئے اینا روئے اینا دے رون تے عرش والے رب نو ترس آ جاندا ہے. رب نو جدو ترس آ گیا اللہ الجلال نے سر تے پہنچیا عذاب پیچھے ہٹا لے آئے. کوئی قوم ایسی نہیں گزری ہے رب دا عذاب سر تے پہنچیا ہوئے تے رب نے عذابانوں پیچھے ہٹا لیا ہوئے الا قوم یونس, مگر یونس علیہ السلام دی قوم ایسی قوم ہے رب دا عذاب سر تے آیا ہے. انہاں دے رون دی وجہ تو اللہ نے اپنے عذابانوں پیچھے ہٹا لے آئے. اوے آؤ نا رب دے دربار دے اندر آیا کرو. رب تے بڑائی پیار کرن والے نے, رب تے 17 ماواں نالوں زیادہ پیار کر دے نے. ویکھ لو نا رحمت والا مہینہ بھی ہووے تے ویکھ لو بندہ روزہ بھی رکھدا ہووے, قرآن پڑھن والا ہووے, رب نو راضی کرن والا بھی ہووے, رب پیار نہ کرے پھر رب رب کادا ہویا ہے. ماں دا پیار جگ جاندا ہے, ماں دیاں محبتاں جگ جاندا ہے. ویکھ لو ماں دے پیار دی گل آئی ہے تے نوٹ کر کے لے جاؤ نا. لوکی گلاں کردیاں سنے ہیں جیڑیاں جنم دین والیاں ماواں نے انہاں ورگا پیار کائنات دے اندر دوجا کاری نہیں جے سکدا ہے. نوجوانوں نوجوانوں انہاں پھلاں نال پیار کریا کرے, محبت والیاں گوداں نال محبتاں کریا کرے, پیار پریاں گوداں دے اندر سمٹ جایا کرے. انہاں ماں پیاں نال پیار پریاں گلاں کریا کرو نا. کی پتہ ہے کیڑے موڑ تے محبت والیاں گوداں تو جدائیاں پہ جانیاں نے, کوئی پتہ نہیں کیڑے ویلے الگ کر دیتا جانا تے موت دا پیغام آ جانا ہے. ویکھ لو نا ایک آدمی ہے او دی بیوی دنیا تو چلی گئی ہے, فوت ہو گئی ہے, انہیں اگے اور نکاح کر لیا ہے. 8-10 سال دا اے دا ایک بیٹا ہے, وقت تھوڑا جہا گزردا ہے تے اے باپ اپنے بیٹے نو اپنے قریب کردا ہے, سامنے بٹھا لیندا ہے. کہنے لگا میرے بیٹے آج میں تیرے کولو ایک گل پوچھنا چاہنا ہے, آج میں تیرے کولو ایک جواب لینا چاہنا ہے. لوکی گلاں کر دے نے جیڑیاں جنم دین والیاں ماواں نے اونا ورگا پیار دو جا دے ہی نہیں سکدا. میں ویکھے آئے پہلی تیری حقیقی ماں نے بھی تیرے نال بڑا پیار کیتا ہے, دوسری تیری سوتیلی ماں جڑی ہے, مترئی ماں جڑی ہے, اے بھی تے تیرے نال بڑا پیار کریا کر دیئے. ایک گل دا جواب تے دینا, پہلی تیری ماں نے تیرے نال زیادہ پیار کیتا ہے کہ یہاں دوجی تیری مترئی ماں تیرے نال زیادہ محبت کریا کر دیئے. تے فیصلہ بادیو دل دیاں تختیاں تے گل لکھ کے لے جایا جے, پلے بن کے لے جایا جے. پتر دیاں اکھاں ڈول پیندیاں نے, اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے. کہنے لگا ابو جان جے پوچھی لے آجے تے جواب نوٹ کر لو. میری جیڑی جنم دین والی امی ہے او میرے نال اینا پیار کر دی سی, میں تنگ کر دا سا
تنگ کر دیندا سا پریشان ہو کے آندی سی جا میرے گھروں نکل جا میں تینوں کھانا نہیں دیواں گی اوے اولادو ماں پیاں نو تنگ نہ کریا کرو ماں پیاں نو پریشان نہ کریا کرو اللہ دی قسم ہے انہاں دے بغیر اے ماں پیاں دا تواڈے بغیر ماں پیاں دا سہارا بھی تے کوئی نہیں ہے ماں پیاں دا گزارا بھی تے کوئی نہیں نہ ہے اے ویکھ لے ایک ماں جیڑی ہے رات دیاں تاریکیاں ویلے پتر نے ماں نو تنگ کر دیتا ہے تے ماں نے پریشان ہو کے اپنے پتر نو کرو باہر کڈ دیتا ہے دروازہ لاک کر لے آئے تے پتر کدی اس گلی وچ جاندا ہے کدی اس بازار دے اندر جاندا ہے آخر ویندا کوئی سون لئی جگہ نہیں ملی ہے تے آخر چلدا ہے اپنے دروازے دیاں بروواں وچ آ کے بہ گیا ہے بیٹھا تے نیند آ گئی ہے لیٹ گیا ہے نیند آ گئی ہے تے اندر ماں نو کتھے سکون دی نیند آوے ماں دا کلیجہ منہ نو آ رہا ہے تے ماں دیاں اکھاں ڈول دیاں جا رہیاں نے ماں نے سوچیا میں پتر نو کروں تے باہر کڈ دیتا ہے میں ویکھاں تے صحیح میرا شہزادہ گیا کیڑے پاسے وے ماں دروازہ کھول دیے ویکھیا میرا بیٹا میرے دروازے دیاں بروہاں میں لیٹے آئے سوتا نظر آیا ہے ماں دیوانے آوانگو اپنے پتر دے نال چمٹ جان دیئے اپنے سینے نہ لگا لیں دیئے آن دیئے وے میرے بیٹے تو منو تنگ کر دیتا تے میں تینوں کروں کڈن تے مجبور ہو گئی سائے پر میرے بیٹے گل سن لے میرا تیرے بغیر گزارا بھی تے کوئی نہیں نہ ہے میرا تیرے بغیر سہارا بھی تے کوئی نہیں ہے اے نوجوانوں ماں پیاں دے سہارے بنیا کرو نہ ہے ایک بزرگ جا وڈیرے جا بزرگ انج ہاتھ جوڑ کے کھلو گیا کہاں لگے حضرت جی جمعے وچ میرے لئی دعا کرے آجے میں اپنی زندگی وچ اپنے سارے پترانوں کتے کٹھے ہاں بیٹھے آئیں بے خلمہ اور نوجوانوں ماں پیانو نہ پریشان کریا کرو اینا دا تواڈے بغیر گزارا بھی تے کوئی نہیں نہ آوے خلبو نہ اے بیٹا 8-10 سال دا بیٹا کہنے لگا ابو پیارے میں اپنی امی نو تنگ کردہ سائیں آندھی سی میرے گھروں نکل جا میں تینوں کھانا نہیں دیواں گی ہے جدو میں گھروں نکل جاندہ سائیں دوپہر دا ویلا ہوندہ ہے کھانے دا ٹائم ہو جاندہ ہے اونی دیر میری امی کھانا نہیں سی کھاندی جب تک لب کے منو اپنی گودے اندر بٹھا کے اپنے پیارے پیارے ہتھاں دے نال میرے منہ دے اندر لقمے پا نہیں سی لیا کر دیے ماں جمن والی دا پیارے وے پاویں اپنے پتر تو تنگ بھی ہے اونی دیر کھانا نہیں کھان دیئے جب تک اپنے پتر نو کھلا نہیں لیا کر دیئے اے میرے ابو جی ہے آ میری دجی امی ہے اے نومی میں تنگ کرنا میں آن دیئے جا میرے کرو نکل جا میں کھانا نہیں دیواں گی ہے تے پتر اور رو پہ آئے اکھاں برس گئیاں نے کہنے لگا ابو جی جے سچی پوچھ دے ہو اللہ دی قسم ہے آج 2 دن ہو گیا نے تواڈے پتر نے کھانا کھا کے نہیں ویکھیا جنم دین والیاں ماما والا پیار والا کون کر کے دکھا سکتا ہے ویکھ لو نا
جنہ پیار جمن والے ماپے کر دینے تے دوجے والا کون کر کے دکھا سکتے نے۔ اوے نوجوانوں ویکھ لو نا کئی انج دے بھی کملے آنے رمضان چڑھ گیا عید دا چن چڑھن والا ہے ماپیاں دے دروازے تے گیا ہی کوئی نہیں ہے اپنے ماپے ناراض ماپیاں نو راضی کیتا ہی کوئی نہیں ہے۔ اوے آؤ نا جے دنیا دے اندر امن چاندے جے دنیا دے اندر سکون چاندے جے اپنے ماپیاں دے سینے لگ جاؤ اللہ بہار پیدا فرما دیں گے تے پھر اسی تے سمجھنے آنا ہے اے بڑھا بابا تے مائی نے اینا تنگ کر دیتا ہے اور پتر دے کر جاندے ہی نہیں ہے میری بیوی ایتھے رہنا پسند ہی نہیں کر دی ہے۔ اوے کملے ہو جس ویڑے دے اندر وڈیرے رہندے نے اس ویڑے وچوں رب دیاں رحمتاں تے برکتاں مکدیاں ہی نہیں دے۔ اینا نال پیار کریا کرو نے اوے لوڑ تینوں بندے آج سکھ چین دی لوڑ تینوں بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی۔ اچھی کہہ دیو جڑے ماپیاں دے تابعدار نے انہاں کو زور اور لا دیو پتہ لگ جائے ماپیاں نو واقعی تابعدار اولاد بیٹھی ہے گل زمنن ماپیاں دی آئی ہے میرا عنوان نہیں تے نوٹ کر لو لوڑ تینوں بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی کار والدین دے آرام دا خیال کار والدین دے آرام دا خیال جنہ تینوں پالیا مشکتاں دے نال اور جاچ تینوں دسی جنہ رہن بین دی کریا کر خدمت والدین دی جیڑے والدین کولو رسے رہن گے سکھ چین اونا کولو خسے رہن گے اور ملے گے سزائے ناراض رہن دی کریا کر خدمت والدین دیئے اوے ماں پینی ناراض تے منا لے دوستان جب پیاں پیار نال پالے دوستان اور جنتاں چ کوٹھیاں بنا لے دوستان تھائیو دوستان ہمیشہ رہن دی کریا کر خدمت والدین دی ماں پہ اپنی اولاد نال بڑا پیار کر دینے محبتاں کریا کر دینے پر رب دا پیار ہے اللہ فرما دینے اللہ من تابا و آمن و عملا عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ اے میرے پیارے بندے جدو میرے دروازے تے آئیں گا نا میں رب تیریاں غلطیاں گناہی نیکیاں بنا دیواں گا اوے رب موقع دے دے وے نا رب موقع رات دا سہانا موسم ہے کہ اللہ دے دروازے تے آ جایا کرے جے بیت اللہ دے اندر جانا نصیب فرما دے وے بیت اللہ دی دہلیز نو پکڑ لیا کرے جے ایتھے رب دے کر آ جاویں تے رب دے دروازے تے بہ جایا کرے آکھیا کر تیرے بویں وچ پہ کے اللہ رو لین دے تیرے بویں وچ پہ کے اللہ رو لین دے
کالا عمل نام ہنجوں آتی تو لین دے تیرے بوے وچ پہ کے اللہ رو لین دے کالا عمل نام ہنجوں آتی تو لین دے ہے اے ٹھیک تیرے بوے چ میں سجدہ نہیں جیڑا سجدہ تینو سجدہ او میرا سجدہ نہیں مینو ایتھے ہی ہون مودا سدا ہو لین دے کالا عمل نام ہنجوں آتی تو لین دے ہے اے ٹھیک تیرے بوے چ میں کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقا کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقا میرا تیرے بنا کون میرے سچے مالکا مینو اپنے بوے چ کھلو لین دے کالا عمل نام ہنجوں آتی تو لین دے رب کے میں کالا عمل نام تو کے وخا دین دینے رب کے میں بہار لگا دین دینے رب کے میں رحمتہ فرما دیا کر دینے اوے آؤ نا اسی تے اپنے مالک دا دروازہ کھٹکھٹا کے ویکھے آئی کوئی نہیں ہے آمینہ دے لال علیہ السلام ایک دن دے اندر 70 وریے استغفار کریا کر دے ایک مجلس دے اندر 100 وری استغفار کریا کر دے امام احمد ابن حنبل کہہ دیو رحمت اللہ علیہ اچھی کہہ دیو امام احمد ابن حنبل او امام گزرے نے 3 بادشاہاں نے ماریا 3 بادشاہاں نے تینہ کولو مار پائیے گناہ کیے غلطی کیے امام صاحب آندے نے القرآن کلام اللہ قرآن اللہ دی مخلوق نہیں اے تے رب دا کلام ہے کلام کوڑے وجدے نے برس دے جا رہے نے واہ امام جتھے لیٹے اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما اچھی آمین کہہ دیو بھائی زئی صاحب میرے قریب آجو اگے گلفشاہ کلونی تو شیخ کلونی تو تشریف لے آئے نے اللہ انہ دا پیار محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے لیٹ ہوگا نے انہاں نال وعدہ تے سی کہ 10 بجے پہنچو گے بہرحال مجبوریاں بھی بندے نو پہ جاندیاں نے اللہ سب دا پیار اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے بادشاہ نہ ایک دن کہنے لگائی احمد ابن حنبل کوڑے وجدے نے پہ تے تیرے پروانے اینے ہی نے تیرا پتہ لین نہیں کوئی آ رہا کسے نو پرواہی نہیں تو امام صاحب کہنے لگے او بادشاہ گال سن لے میرے تیرے پیار لوگاں دے دلان دے اندر جو پیدا رب نے کر دیتا ہے تیرے جنازے تے پتہ لگے گا میرے جنازے تے پتہ لگے گا تے ویکھن والیاں نے ویکھیا جدو بادشاہ مریا نے چوک دے اندر 4 پائی پئی ہے کندہ دین لئی کوئی بندہ تیار ہی کوئی نہیں تے احمد ابن حنبل دا جدو جنازہ اٹھیا نا بغداد دیاں گلیاں بازار مکانہ دیاں چھتاں تے پیر رکھنو جگہ ہی نہیں مل دی پئی ٹیلی فون دا انتظام نہیں ریڈیو دا انتظام نہیں فیس بک تے نیٹ دا انتظام نہیں کہ دوسرے شہر دے اندر اطلاع کر دیتی جائے اینا جنازہ ہویا امام احمد ابن حنبل دا لکھن والیاں نے لکھیا 20 تو 25,000 یہودی تے عیسائی مرد تے عورتاں نے
امام دا جنازہ ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ لوگوں گلاں کرنیاں بڑیاں آسان نے، گلاں کرنیاں بنانیاں بڑیاں سوکھیاں نے۔ اپنے پتراں نو قرآن دے قاری بنایا کرو، حفظ بنایا کرو۔ انہاں دی قدر ویکھنی ہوئے تے علماء دے جنازیاں نو ویکھیا کرو، پتہ لگ جاندا ہے۔ یزدانی شہید دا جنازہ ویکھن والا حافظ عبداللہ شیخو پوری شیخ القرآن دا جنازہ، اے پچھلے دنوں دی گل ہے، فضیلت الشیخ مولانا محمد طیب ماہ صاحب رحمت اللہ علیہ فیصل آبادی تاریخ دے اندر اس تو پہلے جنازہ اتنا بڑا جنازہ نہیں دیکھیا ہوئے گا۔ یہ دی مین وجہ کی ہے؟ اللہ دے قرآن نال پیار ہے، دین نال محبت ہے، اور امام دا جنازہ ویکھ کے یہودی عیسائی مسلمان ہو جاندے نا۔ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ جارن جڑی میں گال سنا لگا ماں، جارہ نے رات پہ گئی، عشاء دی نماز ایک مسجد اندر ادا کر دے نے، نماز تو فارغ ہوئے نا، خادم نو کہنے لگے میں مسجد دے اندر رات رہنا چاہنا ماں، باہروں تو تالا لا دے جے کوئی خطرہ ہے تینوں، میں نقصان نہیں کرنے والا، میں مسافر بندہ ماں۔ خادم کہنے لگا حضرت بابا جی ایتھے تو انو رات رہن دی اجازت نہیں انتظامیہ والو، میں نہیں تو انو اجازت دے سکدا۔ گلاں باتاں ہو رہی نے، ایک کولو دینا نوجوان گزریا، نان بائی نان لان والا کولو دی گزریا، کہنے لگا کی جھگڑا پیدا ہو گیا ہے؟ خادم مسجد دا کہنے لگا نوجوانا اے بزرگ آندے نے میں مسجد دے اندر رات رہنی ہے، میں انہاں نو جاندہ نہیں، پتہ نہیں کون ہے، تے منو اجازت نہیں، تے جدے مقدر ساتھ دیندے ہوئے نا رب قسمت تار دیندے نے۔ نوجوان کہنے لگا حضرت صاحب چلو کوئی نہیں، پریشان ہون دی کیڑی گل ہے، مسیتے نہیں تسی میرے نال آ جاؤ، نیک بندے لگ دیو، میں تو انو اپنے کار کھانا بھی دیواں گا، رات سون لئی بستر بھی دے دیواں گا۔ چلے گئے نوجوان دے نال، سبحان اللہ سبحان اللہ۔ پچھلی رات دا ویلا ہویا نا، پچھلی رات دا ویلا، نوجوان روٹیاں لگان والا اٹھ کھلوندا ہے، تو امام صاحب تے اگے ہی رات عبادت رب دی کرن والے نے نا، اے نوجوان اٹھیا آٹا گوندا جا رہے آئے تے نال آندا استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ پڑھتا جا رہا ہے، ادھر روٹیاں لان لگ پیا تے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ واتوب الیہ، اے وظیفہ کردہ نظر کردہ جا رہا ہے۔ اوے مومن آبادیو فیصلہ آبادیو کدی کلیاں بے کے نکرے لگ کے رب کولو استغفار کریا کرو نا، استغفر اللہ استغفر اللہ پڑھیا کرو تے نالہ بھی پڑھیا کرو، رب انی ظلمت نفسی ظلمن کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرتا من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔ انج کر کے رب کولو معافیاں منگیا کرو۔ میں آپ سوچا تسی اپنی جگہ تے سوچو، ایک دن دے اندر کنی کو باری اسی استغفار کرنے ہیں تے پھر شکوے رب اگے جی رب دعاواں نہیں سندا، گھران دے گھر لڑائیاں دے اندر بھرے نظر آ رہے نے، کاروبار دے اندر بے برکتی ہے، برکتہ ہی کوئی نہیں، آ ویکھ لو پلے بنن والی گل جے،
استغفراللہ پڑھدا جا رہا ہے تو امام صاحب پوچھتے نے وہ اللہ والیا نوجوانا آ وظیفہ جڑا کرن دیا ہے استغفراللہ ایک کرن دے نال کو شہر رب کولو لبی بھی آ یہ دا کو فائدہ ہویا بھی ہے تینوں تے نوجوان دیاں اکھاں چو آنسو نکل آئے اکھاں ڈول پئیاں کہاں لگا حضرت کنج دیاں گلاں کر دیو پہ جدن دا اے میں وظیفہ شروع کیتا ہے نا رب نے رزق دے پھاٹا کی کھول دیتے ہیں سبحان اللہ ایک فائدے دی گل کر دیو پہ جدن دا میں اے وظیفہ پڑھنا شروع کیتا ہے رب نے تے رزق دے پھاٹا کھول دیتے ہیں جیڑی بھی میں رب کو لو شے منگی ہے رب نے نہ کیتی کوئی نہیں جے رب کو لو چاندے جے نا عزتاں مل جان رزق مل جائے عزتاں دولتاں اولاداں تے آ وظیفہ کسرت نل کرنے والا جے تے امام صاحب ایک اور سوال کر دینے کہنے لگے نوجوانہ تیری کوئی ایسی دعا جیڑی تو مانگدا ہوئے تے رب نے قبول نہ آجے تا کیتی ہوئے تے نوجوان کہنے لگا حضرت جی میں رب کو لو اے بھی دعا کردہ رہینا میں اللہ اونی دیر منو موت نہ دیوی جب تک تو اپنے ولی امام احمد ابن حنبل نال ملاقات نہ کروا دے میں او دی زیارت نہ کروا دے میں تو امام صاحب کہنے لگے احمد ابن حنبل نو بے کے کی کرنا ہے تو کہنے لگا مینوں پتہ لگا اور رب دا بڑا ہی ڈاڈا والی ہے رب دا بڑا وڈا والی ہے تے میں انہوں ویکھنا چاہنا ہوا امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دیا ہے اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے امام صاحب کہنے لگے نوجوانا آ پھر میرے سینے لگ جائے اللہ نے تیریاں اے بھی دعاواں قبول فرما لے آئے میں امام احمد ابن حنبل آوے خلو اللہ ذوالجلال کنیاں مہربانیاں کرنے والے نے اللہ من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات اللہ زندگی دے گناہ بھی نیکیاں بنا دیں دینے میں اپنی بات ان اختتام دی طرف لے جانا چاہنا میں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تو پہلے رب دے ایک بڑی پیارے نبی گزرے نے جناب موسیٰ علیہ السلام قید پہ گیا بارش بند ہو گئی ہے ساتھی کہاں لگے حضرت چلو کھلے میدان دے اندر رب کو لو دعا کر آئیے چلے گئے اللہ رحمت دا می پا دے تے عرشاں تو پیارا پیغام ہوندہ موسیٰ پیاریا اس مجمع دے اندر ایک ایسا گناہگار بیٹھا ہے اس کلے گناہگار دی وجہ تو میں رب نے رحمت دا می بند کر دیتا ہے گل نوٹ کرے آجے ایک گناہگار ہے تے رحمت دی بارش رب نے بند کر دیتی ہے ایتھے مومن آباد فیصل آباد تے اسی سارے رب دے ولی بسن ڈے آیا نا ساڈا تے گناہ کوئی نہیں غلطی کوئی نہیں ہوئے گی خیر نہ لے اسی تے ولیاں رب دے پہنچے ایک گناہگار ہے تے رب نے رحمت دا می بند کر دیتا ہے تے ایتھے ویلو دعاواں بھی نے رحمت والا مہینہ بھی ہے نیکاں دیاں بھی دعاواں نے وی روزے لنگ جاندے نے بارش ہوئی نہیں تے جے ماڑی موٹی بھی روزے آئیے تے طوفان بھرپور طوفان ہوتا ہے یہ رحمت نہیں یہ نو زحمت سمجھے آجے کدی سوچے آجی مین وجہ کی ہے رحمت والا مہینہ بھی ہوئے تے رحمت دی بارش بند ہو جائے اے میرے تو آڈے گناہ دا نتیجہ ہے ایک گناہگار ہے تے گناہ تسی آکھو گے او دا گناہ بڑے ہونگے بہت وڈا گناہگار ہوئے گا
پتہ نہیں کیڑا گناہ کردا ہوئے گا. گناہ او کردا جے جنوں اسی گناہ تصور ہی نہیں کردے, گناہ سمجھ دے ہی نہیں. کی گناہ کردا سی؟ او دا جرم اینا ہی سی, او چغلیاں تے غیبتاں کریا کردا سی, تے اسی اینو گناہ سمجھ دے ہی نہیں. چغلی کرنا, چار تاجر بیٹھے نے تے تاجرہ دیاں چغلیاں ہو رہی نے, جو چار مولوی بیٹھے نے مولویاں دیاں غیبتاں تے چغلیاں, چار حاجی بیٹھے نے تے انہاں دیاں چغلیاں غیبتاں, تے جتھے خیر نال چار بیبیاں بہ جاندیاں نے تے پھر تے اللہ ہی حافظ ہے. ویندے نہیں بی بی کسے دی کو گل کسے دے ہتھی آ نہ جائے صحیح, تے اپنی گوانڈن دے کول بھج دی جاندی ہے, آندی ہے بہن تو میری بہن بنی ہے, کو گل سنی آ؟ کہنے لگی نہیں. تے کہنے لگی تو میری بہن ہے تے تیرے نالی کر لگیاں گاہ نہ کری. آندی ہے میں تیری بہن ہاں, بھلا میں تیری اگے کر سکنی ہاں؟ کہنے لگی فلانی انج دیا, وہ نمازاں پڑھ دیا, روزے رکھ دی, او دی دیا کر تو تھی. آندی توبہ توبہ, انی گناہ گارے ہو, لوکی تے انہوں بڑا نیک سمجھ دے نے, او دی آ کر تو تے. اے اجے گھر واپس پہنچی نہیں, او دی اگو ایک بہن بنی ہے, وہ اپنی کول بہن کول چلی گئی. کہنے لگی بہن کو گل سنی ہے؟ یہ نہیں, تیرے نالی کر لگیاں گاہ نہ کری, فلانی انج دیا. اے اجے واپس آئی نہیں, او دی اگو ہور بہن بنی ہے, انہوں آندی ہے تیرے نالی کر لگیاں گاہ نہ کری. گھنٹے دو گھنٹے دے اندر پورے مومنہ بعد دے اندر تم پہ جاندی ہے, اشتہار چھاپن دی لوڑ ہی کوئی نہیں, ایویں ہی پتہ لگ جاندہ ہے. میری او ماں بہنوں انج دیاں گلاں نہ کریا کرو. کھول کے کان سن لے میری بہنانی, جے فرصت مل جائے نا, کھول کے کان سن لے میری بہنانی, پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی, اس جہان اتے بیٹھ نہیں رہنانی. آج کل موت شاید سار اتے آئی آئے, تے نوجوان تیرے جیسونے کئی ہیں اس دنیا تے آئے نہیں, آن کے تے اونا ایتے عیش منائے نے. موت چد آئی اٹھ قبرانو تائے نے, قبران میں چپیا کسے چاہت نہ پائی آئے. آویخ لے جے او نہیں رہ تے اسامی نہیں ہو رہنا ہے. پچھلا رمضان کئی ساڑھے پیارے ساڑھے نال سن, آج تے نظر کوئی نہیں آ رہا ہے, کی پتہ ہی اگلا رمضان ہے, ساڑھے چوکنہ دے نصیباں دے اندر آنا ہے. جے رب نے 4 دن زندگی دیتے دیتے نے, تے غنیمت جان کے اپنے گناہاں دیاں معافیاں مانگ لئیے, اپنے گناہاں تو رب کو لو توبہ کر لئیے. اوے آؤ نا میرے بھائیے, آوے خلو نا غور کریا کرو. ایک گناہگار ہے, ایک گناہگار ہے, اللہ فرماندے نے جب تک نکل کے جائے گا نہیں ہے میں رحمت دی بارش نہیں پاواں گا. موسیٰ علیہ السلام آندے نے اے جیڑا بھی پاپی خطا کار ہے اٹھ کے مجمع چو چلا جائے, ایک دی وجہ تو رب نے می بند کر دیتا ہے. آندے نے نہ اپنیاں کیتیاں ہر بندے نو پتہ ہوندا ہے, تے جیڑا گناہگار سی او سمجھ گیا کہ میری وجہ تو رب نے بارش بند کر دیتی ہے.
دل دل دے اندر ہی صلح دا ٹیلی فون رب نو کر لے آئے دل دل دے اندر ہی اپنے رب نال کال ملا لئیے عرش والے ربا میرے تے اگئی پلے شے کوئی نہیں ہے جے مجمع جے وچوں نکل کے جاواں گا تے مینوں تے انہاں نے تانے دے دے کے جیوں دے ہی مار دینا ہے عرش والے ربا ایک وری معافی دے دے ایک وری معاف کر دے میں وعدہ کرنا میں آئندہ گناہ نہیں کراں گا اللہ دی قسم جدو بندہ منا لگ پے اللہ من نہیں جایا کر دینے اجے ویکھ لو بندہ نکلیا بھی نہیں تے رحمت دا میم وصل لگ پیندا ہے موسیٰ نبی کہنے لگے اللہ بندہ گیا بھی نہیں پاروں کو آیا بھی نہیں تے تو آکھے جب تک جائے گا نہیں می نہیں پاواں گا تے خیر ہے عرشاں تو آواز آؤندی ہے پیارے موسیٰ جس رب نال میں ناراض نا او دے نال میں راضی ہو گیا ہاں انہیں میرے نال صلح کر لئیے معذرت کر لئی معافی مانگ لئیے تے اگلی گل ہے موسیٰ نبی کہنے لگے اللہ جدے نال چوپ کیتے ہیں صلح کر لئیے او بندہ دستے صحیح ہے کیڑا ہے او پیارا تیرا ہے کیڑا بندہ ہے جدے نال چوپ کیتے ہیں اندر کھاتا ہی صلح کر لیا عرشاں تو آواز آؤندی ہے میرے پیارے موسیٰ جدو میں اپنے بندے نال ناراض سائیں میں تے او دو دا پتہ نہیں دسیا ہون تے پھر میرا اپنا بن گیا ہے آج رب دا پیار تے گل مکائی دے ہیں حضرت امی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا کہہ لگیاں سونے ہیں جے میں لیلۃ القدر دی رات پالما اللہ نصیب فرما دے وے ایک رہ گئی ہے نا تاک رات اللہ نصیب فرما دے وے جیڑا بندہ پا لیندہ نا اللہ دی قسم میں رب بڑا ہی مہربان ہو جاندہ جی سبحان اللہ اما جان کہنے لگیاں سونے ہیں جے میں رات پالم تے میں رب کو لو کی منگا سبحان اللہ جواب نوٹ کرنے والا جے آمینہ دے لال علیہ السلام فرمان دینے ایشا پیاری ہے اے نہیں آکھیا ایشا پیاری ہے تیرے کول اولاد کوئی نہیں اولاد بڑا ہی مٹھا میوائے رب کولو اولاد دا سوال کر لمی اے نہیں آکھیا ایشا تیرے کول مالو منال نہیں ہے رب کولو مالو منال مانگ لمی رب کولو زیورات دا سوال کر لمی نا آشا پیاری ہے جے لیلۃ القدر دی رات پالمے تے رب کولو اے دعا کرنا ہی ہے اے دعا کرنی ہے سونیا کیڑی آکھی اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہ تو معافی نو بڑا ہی پسند کرنا ہے پیار کرنا ہے معافی منگن والے آنالے اللہ مینوں بھی معاف کر دے حالاں او امی عائشہ صدیقہ نے جنہ دے بارے آقا علیہ السلام نے فرمایا عائشہ پیاریے رب نے تیری عظمت دے اندر سورہ نور دیاں 18 آیتاں نازل کر دیتی ہیں انہاں دے بارے آقا علیہ السلام کہہ رہے ہیں عائشہ رب کولو معافیاں مانگ لوی تے میرے تو آڑے تے پلے ہی شے کوئی نہیں اسی کنی کو رب کولو معافی مانگنے ہیں کنی بری استغفار کرنے ہیں رمضان گزر چل ہے گھنٹہ 2 گھنٹے کوئی ایسی رات دسو مینو جن نے رب کولو رو کے منگیا ہوئے 2 رکعتاں نفل گھنٹے دیاں پڑھ کے تے 2 گھنٹے رب کولو رو کے دعا کیتی ہوئے نہ اساں ایک کام کیتا ہے تے رمضان اینجی گزر چل ہے تے رب دے پھر شکوے اسی کرنے ہیں رب رحمت نہیں کردہ ایک گل جاندیاں نوٹ کر لو وہ تو انہوں چنگی نہیں لگے گی گل انشاءاللہ
آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو بھائی لڑے نے، اختلاف پیدا ہو گیا ہے، جھگڑا ہو گیا ہے، بہناں بھراواں دے درمیان، بھائیاں بھائیاں دے درمیان، یاراں بیلیاں دے درمیان، رشتہ داراں دے درمیان ہے، لڑے نے، بول چال نہیں۔ ایتھے تے اسی آکڑا لے کے بہ چلے ہیں نا، آکڑا ہی نہیں کتے ساڈیاں ماں نے، ایک دا منہ ادھر نو جان دے ہے، ایک دا ادھر نو جان دے ہے، سکے دو بھائی اللہ دے گھر دے اندر باوضو ہو کے کہنے لگا وا، دو سکے بھائی ایک دوجے نو آندا ہے وہ جا دفع ہو جا، میں تینوں قیامت والے دن بھی نہیں بلانا۔ اسی مسلمانی لے کے بیٹھے ہیں، جدن دا رمضان چڑھے ہے، جیڑا ناراض ہے اساں سوچے ہے کہ اسی انہوں جا کے راضی کر لئیے، معذرت کر لئیے، کوئی گل نہیں، گناہ ہوتا ہی ہوئے گا۔ آقا علیہ السلام نے فرمایا منو اللہ دی قسم ہے جیڑا ناراض بھائی نو جا کے منا لیندا نا، جان والے دی عزت دے اندر اللہ ذرہ برابر بھی فرق آؤنی نہیں دے اندے۔ اے حدیث تے عمل کر لئیے، لڑائیاں اون جی مک جاندیاں نے۔ اسی آنے لے میں دے کو لے کے کھانا، لوگ کی آکھن گے لے ڈردہ ہو دے کول ٹور گیا ہی، انہوں منان ٹور گیا ہی، انہوں تیرے کو لونا چاہی دا سی۔ رب نو ایک گلاں چنگیاں لگ دیاں، بولو چنگیاں لگ دیاں، انج دیاں نہیں گلاں چنگیاں لگ دیاں۔ اسی چہرہ دھو لینے ہاں، کپڑے دھو لینے ہاں کہ لوکاں نے ویکھنے نے کپڑے کاٹن دے جناب مایا لگی ہے، صاف ستھرا بندہ ہو کے مسجد دے اندر آیا ہے کہ لوگ ویکھن گے بڑے صاف کپڑے پائے نے، بڑا منہ صاف کر لیا ہے، وہ سونے ہو جیڑی شاید لوکاں نے ویکھنی ہے انہوں تے صاف کر لیا ہے، تے دل عرش والے رب نے ویکھنا ہے، دل کالے دا کالا ہی رہن دیتا جے۔ رب نے پہلا نمازاں نہیں ویکھنیاں، رب نے روزے نہیں پہلا ویکھنے، حاجت زکاتاں رب نے پہلا نہیں ویکھنیاں، رب نے پہلا تیرے دل نو ویکھنا ہے، تیرا دل بھی بھراواں دے بارے صاف ہے بے کہ نہیں، بہناں دے بارے، رشتہ داراں دے بارے، آنڈیاں گوانڈیاں دے بارے تیرا دل بھی صاف ہے کہ نہیں۔ اسی مسلمان حاجیاں نمازیاں مسجد دے اندر آ گیا، عقیدہ بھی ایک ہے، مسجد بھی ایک ہے، تے نال پیر ساڑھا اختلاف ہو گیا ہے، اسی او دے نال پیر ملانا گوارا نہیں کر دے کہ میں یہ دے نال بول دا نہیں، میں دے نال پیر ملاما، اے ساڑھا حال تے ہاں مسلمانی ساڑھی رہ گئی ہے۔ عید آ رہی ہے، کسے نے سوچے ہے عید آن تو پہلا ناراض نو جا کے منا لئیے، رب عرش والا مہربان ہو جائے گا۔ تے گل کرا آقا علیہ السلام نے فرمایا 3 دن گزر گئے نے، 3 دن گزر گئے نے، بول چال نہیں، 3 دنہ دے اندر اندر انہاں نے صلح نہیں کی تھی، او پاویں لیلۃ القدر دی رات پا لین، اللہ نے انہاں نو کدی معاف کرنا ہی نہیں۔ لیلۃ القدر دی رات پان والے نو میں اللہ نے معاف نہیں جے کرنا، جیڑا ایک دوجے نہ لڑے ہے، اختلافات پیدا ہو چکے نے۔ آؤ میرے بھائی، میرے بزرگوں، میری او ماں بہنوں، عید آ رہی ہے، اسی سمجھ رہے ہیں بڑی خوشی والا دن ہے، واقعی بڑی خوشی والا دن ہے، اور سونے ہو خوشی والا دن اونا لئیے جنہاں نے گناہاں نو رب کولو پاک کروا لیا ہے، اعمال نامے نو گناہاں تو صاف کروا لیا ہے۔ عید حقیقت وچ او دی ہوئے گی جدے گناہاں نو رب نے اپنی رحمت نال معاف فرما دینا ہے، تے جدے گناہ انجدے انجی رہ، روزے بھی رکھے نے، زکاتاں بھی دتیاں نے، نمازاں بھی پڑھیاں نے، تراویاں بھی پڑھیاں نے، تے جے گناہاں دی معافی نہ منگی، رب نے گناہ معاف نہ کیتے، تے پھر کادی عید ہے، کادی خوشی والا دن ہے۔ آؤ ذرا غور فرما لو، جدی مومنو ایمان دی تجدید ہو گئی ہے، جدے مومنو ایمان دی تجدید ہو گئی ہے، بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی۔ اچھی کہہ دیو،
ایک باری پھر کہہ دیو۔ بھائی امجد صاحب فرما رہا سن کہ 1.5 گھنٹہ تقریر کرنی ہے، روزانہ بولنا 1.5 گھنٹہ ویسے مالک دی رحمت دے نال ہی بولیا جاندہ ہے۔ صبح تو لے کے گلا کام نہیں سی کردہ پہ رب اگے دعا کی تھی مالکا تو ہی رحمت کرنی ہے، تو ہی مہربانی کرنی ہے۔ 1.5 گھنٹہ ویلو ہو گیا جے دی مومنو ایمان دی تجدید ہو گئی ہے، بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی ہے، کوئی کپڑے نویں پائے جوتی نویں منگوائے، خشبوامی لگائے ٹور ٹار بھی بخائے، جے نہیں پاپ بخشائے ویلے ایمیں نہیں ننگائے، مٹی اپنی گناہچ پلید ہو گئی ہے، بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی ہے، اور چن روزے آندہ چڑھیا بدل رحمتاں دا بریا ہے، چن روزے آندہ چڑھیا بدل رحمتاں دا بریا ہے، تے تھو نیک عمل نہ سریا چالا پٹھا اجے بھی پھڑیا ہے، کر لے توبہ چھیتی اڑیا بیڑا ڈوبا جائی گا تریا ہے، پھر تو سڑی بھی قسمت سمجھی ہے سعید ہو گئی ہے، بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی ہے، اور رحمت رب دی واجہ مارے آ جاؤ اللہ دے دربارے، رحمت رب دی واجہ مارے آ جاؤ اللہ دے دربارے، جیڑے مومن اوگن ہارے توبہ کرو شتابی سارے، موسم نیکی دے جے پیارے پھر لبنے نئی نظارے، پھر مقدرہ نہ لیجے موسم نیکی دے جے پیارے پھر لبنے نئی نظارے، سونے نبی نے فرمایا تے تائید ہو گئی ہے، بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی ہے، کینجی عید ہوئے گی اللہ من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔